حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ گئے حج یا عمرہ کرنے واسطے بیت اللہ شریف دا طواف کر رہے نے. طواف کیتی جا رہے اچانک ایک نوجوان دے نظر پیندی ہے جن نے اون دا کمبل اپنے جسم اتے پایا ہویا ہے. اون دا کمبل پا کے ایک غلام دے پیراں والے ویکھ تے لفظ پہ بولدا ہے اے اللہ اس بندے نو کوئی فائدہ ملے گا جڑا تیرے غیر دے نال فخر پہ کردا ہے. یہ لفظ بولے تیرے غیر نال تیرے تو علاوہ کسی ہور اتے فخر کیتی جا رہے ہیں. یہ لفظ ذوالنون مصری سنتے نے نوجوان دے اس بندے نو کی ملنا ہے جڑا تیرے تو علاوہ تجھے بندے تے فخر کیتی جا رہا ہے. اس بندے دے پیراں دا کی حال ہے جنہ تیرے تو علاوہ کوئی محبوب نہیں. حضرت ذوالنون مصری پوچھتے نے اس غلام نو اے غلام تیری کی حقیقت ہے کیوں چادر تھلے درکیج طواف کیتی جا رہا ہے. آکڑ آکڑ دے نال پیر رکھی جا رہا ہے غرور دے نال پیر رکھی جا رہا ہے. کہنے لگا میں کوئی عام بندہ نہیں فلاں حاکم دا بادشاہ دا میں غلام اس واسطے میں فخر نال چل رہا ہوں. حضرت ذوالنون مصری نے انہوں فرمایا اوے تو ایک معمولی جے حاکم دا غلام ہے ان آکڑ آکڑ دے چل رہا ہے تینوں اینا پتہ نہیں تیرے پیچھے احکم الحاکمین دا غلام ہے. پیچھے ہٹ جاؤ تیرے تو وڈی شان والا ہے انہوں طواف کرن دے پھر کر لویں. انہیں لفظ بولنے سن اس نوجوان غلام دے دل دے اندر سٹ بچ جاندی ہے. جو ہی سٹ بچ دی ہے آجی توبہ توبہ کر لگ پیندا ہے دل بدل جاندا ہے. صدقے جاواں جس وقت دل بدلدا ہے پیچھے ہٹ جاندا ہے. دل دی دنیا انج بدل گئی. اللہ دے ولی نے ایک لفظ بولیا ہے ایک لفظ نے قدورت کر دیتی میں کر دیتی غرور کر دیتا تکبر ختم کر دیتا. سمجھ آ گئی میں تے ایک دنیا دے پٹھو دا غلام اے ارحم الراحمین دا غلام ہے. جو ہی طواف کر کے فارغ ہوندا ہے او غلام منے جا کے بیٹھ جاندا ہے واپس جاندا ہے اپنے حاکم بادشاہ دے کول. انہوں پیسے دے کے اپنے آپ نو خرید لیندا. پیسہ بڑا سی جدو اپنے آپ نو خرید لیندا ہے آج سارے کپڑے اتار دیندا ہے درویشی والا سادے کپڑے پا کے بیت اللہ شریف وچ آ جاندا ہے. اوتھے آتے اللہ اللہ کردا ہے عبادت کردا ہے رب رب کردا ہے. جس وقت رب رب کردا ہے چند دن گزردے نے ویکھیا نوجوان جان خدا دے سپرد کردا ہے. چند دن گزرے فوت ہو گئے اسے سادے کپڑے دیں فقر لباس اتر گئے سادہ لباس آ گیا. سادگی رب نو بھی بڑی پسند ہے رب دے رسول نو بھی بڑی پسند ہے. تا حاجی نو تے آدھے سادہ بننا پیندا کہ نہیں بننا پیندا. ہاں جی پتھراں اتے چلنا پیندا ریتاں اتے چلنا پیندا. جے پورا بندہ زیارات کرے تے بندہ ایک سکھ تے ہڈیاں دا ڈھانچہ بن جاوے. اینی بدنی عبادت اتے کرنی پیندی. بدنی عبادت جنوں کہندے نے اینی عبادت کرنی پیندی ہے. حضرت ذوالنون مصری آئے آپ نے نوجوان نو ویکھیا فوت ہو گیا ہے لیکن صدقے جاواں چہرہ ہی چمکی جا رہا ہے جی میں 14ویں دا چن چمکدا ہے. بڑا کمال حرام ایسی رب نے کشش پائی سارے حاجیوں دے دل دے اندر. پورے حاجی جننے بھی سن سارے چکیج کے اس دا جنازہ پڑھنا آ جاندے نے اس دے کفن دفن دا اہتمام کردے نے. تے خواجہ ذوالنون مصری آپ نے رات نو خواب دے اندر تکیا تے پوچھیا سنا بیلیا رب نے تیرے نال کی معاملہ فرمایا ہے.
اگو لفظ بولدا ہے تے کہن لگا ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر. رب نے بڑا اونچا مقام سادے لفظاں دے اندر ہاں جی جنت عطا فرما دیتی ہے. ایتھے ہن میاں محمد بخش آخر دے اندر بول رہے آپ فرما دے لوکی کی جان لے رمز فکر دی لوکی کی جانے رمز فکر دی بے علما نادانا قصہ دس شہزادے والا بیت چھپا حیوانا جن تو راز ہی چھپا پہ جن کو راز ہی چھپ گیا ہے وہ حقیقت دی منزل کیویں طے کرے گا. جنوں راز سمجھ آ جاندی وہی حقیقت پہنچ جاندہ ہے. اللہ دی بارگاہ دے اندر آج